وہ بندہ کیدا خوش نصیب ہے یارو کہ رب دی طرفوں سلامتی سلامتی سلامتی۔ تو ایک مرتبہ نبی تے سلام بھیجیا، اُڑ 10 مرتبہ اللہ اکبر تیرے واسطے رحمتہ دا نزول ہوندا پئی 10 مرتبہ خوشخبری ہے پئی سلام سلام سلام، کہیں دا سلام رب دا سلام یا کو سبحان اللہ۔ پہ کہیں دنیا دار دا سلام نہیں، کسی چودھری تے مار تے ملک تے خان دا سلام نہیں، اس احکم الحاکمین رب دا سلام ہے پیا۔ فرمایا اے میرے غلاموں، اے میرے پیارے صحابہ، جبرائیل امین آ کے دسایا ہے کہ سونیا جیڑا بندہ تمہاری ذات تے درود ایک مرتبہ بھیجے اللہ فرمائندا میں اودے تے لا رحمتاں دا نزول کرے سا، تے جیڑا بندہ ایک مرتبہ سلام بھیجے رب فرما رہی ہے میں لا سلام بھیج چھوڑے سا۔ اس واسطے نبی دے غلاموں اگر رب چاہے نا کیا صرف نبی تے درود بھیجی رکھو بس اگلی گل ختم، میرے نبی تے درود بھیجو، لیکن نہیں رب تو جانتا ہے نا کوئی سلام دے منکر بھی ہو سن، انکار کرن والے ہو سن۔ اللہ اکبر بھائی نبی کیڑا سلام سندا پئی ہے، انہاں دا عقیدہ سی کہ نبی مٹیاں مل گئے، نبی مر گئے، اللہ اکبر، لیکن نہیں نبی دے غلام میرے نبی فرمایا، میرے محبوب دا فرمان عالی شان ہے، سونے نبی دے لب کھلے، اللہ اکبر، میرے نبی فرمایا اللہ نے انبیاء کرام دے جسماں نو کھاونا زمین دے اوتے حرام فرما چھوڑیا، کو سبحان اللہ۔ زمین انبیاء کرام دے جسمانوں نہیں کھا سکتی یارو۔ کل میں پوسٹ ویکھیے اور تے سید زادے دی تصویر آئی پئی آئی سید زادے دی تے لکھیا پی آئی کہ کتنیاں صدیاں بعد تے سید زادے دی قبر کھولی گئی ہے، قبر کھلی جو ہے نا تے دا چہرہ سلامت ہے، سبحان اللہ۔ اے جسم سلامت ہے پیا، چہرے دے وچ نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے۔ اے میاں نبی دے غلاماں نو مٹی نہیں کھاندی، نبی انبیاء کرام نو مٹی کیویں نقصان پہنچا سکتی ہے؟ اس واسطے اللہ نے انبیاء کرام دا مقام تے شان بڑھایا۔ تو نبی دے غلاموں اللہ نو پتہ ہے کچھ حسن انکار کرن والے، اس واسطے رب نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ اے آیات مبارکہ دا پہلا حصہ اللہ فرمایا بے شک میں اللہ اور میرے ملائکہ میرے فرشتے درود بھیجیں دیں علی النبی، اس غیب دان نبی تے، غیب ساؤن والے نبی تے درود بھیجیں دیں۔ گل تو مک گئی ہے، رب کہ بس درود بھیجیا تے کم بن گیا، لیکن نہیں، اگر رب نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والو، اے ایمان والو، بے ایمانوں نہیں آکھیا، ایمان والے نے فرمایا اے ایمان والو صلو علیہ، تو سمی میرے نبی تے صلو علیہ درود بھی بھیجو، وسلموا تسلیما، اور میرے نبی تے سلام بھی بھیجو، آپ سبحان اللہ۔ کچھ لوگ ہوتے ہیں کہ آیات حصے دے عمل کر لیا دے حصے دے درود بھیجو درود بھیجو درود بھیجو، جس وقت سلام دی باری آتی ہے تھوڑی مرچیں لگنی شروع ہو جاتی ہیں۔ تو میاں کچھ اسد نہیں آتے بیٹھے بھئی رب دا قرآن ہے پیا، یا تو وال قرآن دی آیت ہے حصہ کٹ چھوڑو، اتنی طاقت ہے پاور ہے تو والے حصہ کٹ چھوڑو، بس جیڑی تانوں چنگی لگدی اپنی من دے مطابق عمل کر لو، بقایا کٹ چھوڑو، لیکن نہیں آپ انہاں دی تے نہیں مننی، آپ رب دے قرآن دی مننی، آپ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرت سفیان الثوری رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے میں حج کرن گیا، ایک نوجوان بڑا حسین و جمیل خوبصورت میں ویکھے کعبے دا طواف کردے تے ہر قدم تے نبی تے درود پڑھدا، سبحان اللہ اللہ اکبر۔ نبی دے غلام حضرت سفیان آپ فرماندے میں اس نوجوان نو روک لیے، میں کہ ہر چکر دی الگ دعا الگ الگ دعاواں ہیں پئیاں تے تو ہر پھیرے دے اوتے یا دعا پڑھنا ہے نبی تے درود بھیج رہی ہے، دی وجہ کیا ہے؟ اے دی کوئی حکمت رسا، حقیقت رسا، راز کیا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ نوجوان بولیا پہلے تو اپنا تعارف کرا۔ حضرت سفیان نے اپنا نام دسایا، تعارف کروایا، فرمایا والا اے دسا مینوں کو سوال دا جواب دے کہ تو رب نو کیویں پہچانے ہے، رب دی کیویں پہچان کیتی ہے، کوئی دلیل دے میں آ۔ حضرت سفیان سوری عرض کر دن فرماون لگے او نوجوانا میں رب نو انج پہچانے کہ رب دن تے رات دے، اللہ اکبر، دن تے رات دی رد و بدل کریں دے، تو معلوم ہویا رب موجود ہے، اللہ زندگی بھی دیں دے موت بھی دیں دے، معلوم ہویا رب موجود ہے۔ آپ نے فرمایا اس نوجوان آکھیا جی میں رب نو مننا ہے ان منن دا حق ادا نہیں کیتا۔ نوجوان آکھیا میں تا انج منینا، تو کیویں منینا؟ نوجوان آکھن لگا جس وقت میں کسی کام دا ارادہ کراں، توجہ، جس وقت میں کسی کام دا ارادہ کراں
تے او کم میری سوچ دے مطابق نہیں ہوندا میں سمجھ لینا کوئی ہور شخصیت ہے جڑی میری من مرضی نہیں کرے دی وہ اپنی مرضی کرے دی میں تا انج رب نو منے ہن نبی دے غلام حضرت سفیان پوچھنا کیتا والدسا ہر پھیرے تے درود پاک اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ایدی حقیقت کیا ہے آکھن لگا میری والدہ ماجدہ میرے نال کٹھے آ رہی ہے حج کرن واسطے میری ماں مینوں آکھے میرا بیٹا مینوں بیت اللہ شریف دے اندر پہنچا مینوں کعبے دے اندر پہنچا رستے دے اندر میری ماں دی طبیعت خراب ہوئی ہے پیٹ پھلنا شروع ہو گئی ہے روح پرواز ہو گئی ہے چہرہ پھلنا شروع ہو گئی ہے میں بڑا حیران پریشان ہویا میں غمگین ہویا میں موجہ ہویا اللہ دی بارگاہ کے التجا کیتی ہے مولا تیرا فرض ادا کرنے واسطے جا رہا سے ماں بیٹا تے حال اے ہو گئی ہے ایک دم آسمان تو ایک نور دا بدلا ہے اللہ اکبر اس بدلے دے وچ نور دیاں لاٹاں ہن نور دیاں شوامان اس بدلے دے وچوں ویکھیا جوئے ایک بڑی سونی ہستی ظاہر ہوئی ہے جے دے چہرے دے وچ نور دیاں لاٹاں پیاں نکلدیاں ہن اللہ اکبر او ہستی میرے ماں دے قریب جو آئی ہے اس نے اپنا ہاتھ مبارک میری ماں دے پیٹ دے جو مارے ہے میری ماں دے پیٹ دی بیماریاں دور ہو گئیاں میری ماں دے چہرے تے جو ہاتھ پھیرے ہیں چہرہ جڑا سیاہ ہے جڑا چہرہ بدل چکا ہے اللہ اکبر وہ چہرہ روشن ہو گیا منور ہو گیا نور علی نور ہو گیا وہ ہستی جامن لگی ہے میں اس دا دامن پکڑ لیے میں کہ اے میرے آقا ایڈی سونی چہرے والی ہستی اپنا ذرا تعارف تے کرا چھوڑو جڑے اس مشکل وقت دے اندر میری مدد کرن آئے ہو اللہ اکبر اس وقت کوئی جواب ملیا اے میرا امتی منہ جانا ہو میں او محمد جس محمد تسا کلمہ پڑھ دے رہ جانے ہو اللہ اکبر یا رسول اللہ اللہ اکبر یا علی ذوق نال کہہ دو سبحان اللہ میں او محمد جس دی ذات جڑا اللہ اکبر جیندا کلمہ پڑھ کے تسا مسلمان جس نبی دا کلمہ پڑھ دیو میرے نبی نے حکم ارشاد فرمایا میں عرض کیتی سونیا وال کوئی حکم تے ارشاد فرماؤ سرکار نے فرمایا اے میرا امتی قدم قدم تے میں محمد تے درود بھیجیندا رہ جا اس واسطے میں سرکار دی بارگاہ دے اندر درود زیادہ تو زیادہ بھیج رہی ہاں اے نبی دے غلام جڑا بندہ نبی تے درود بھیجیندا ہے سرکار کرم نوازیاں فرمائیندے نے اپنے غلاماں تے مہربانیاں فرمائیندے نے اس واسطے عاشق رسول نے بڑا سونا منظر بیان کیتا ہے آدھے اللہ کیا جہنم ابھی نہ سرد ہوگا اللہ کیا جہنم ابھی نہ سرد ہوگا رو رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں محبت نال کہہ دو سبحان اللہ چلو توجہ فرماؤ نبی دے غلاموں سرکار نے کرم فرمایا اور غلام آدھے حضرت سفیان سوری نو عرض کر دے سونا سرکار نے کرم جو فرمایا نا تے بس وال میں ہر قدم تے نبی تے درود پڑھتا کرتا کیونکہ میں نبی نے حکم فرما لیا سرکار نے حکم فرما دیتا ہے کہ میری ذات تے قدم قدم تے درود بھیجیندا رہ جاؤ اس واسطے نبی دے غلاموں اگر چاہندے ہو دنیا دی بھلائی ہوے نبی نے فرمایا جڑا بندہ روزانہ دا 500 مرتبہ میری ذات تے درود بھیجیندا اللہ دی ساری مشکل حل کر چھڑے کوئی رزق دی تنگی ہوے فرمایا کثرت نال درود پڑھو کوئی مشکل وقت آوے کثرت نال یعنی ہر معاملے دے اندر جی میں صحابی رسول آ کے نہ سونے میں سارا وقت والی ذات تے درود و سلام بھیجیندا رہا تو نبی دے غلام سرکار نے فرمایا والا اللہ تیرے سارے کام آسان فرما چھوڑے سی تو اس واسطے اللہ نے سانو موقع عطا فرمایا زندگی دے اندر اس سرکار دی ذات تے کیونکہ سرکار نو راضی کرنا یہ سمجھو خود خدا نو راضی کرنا اللہ چاہتا ہے بس میرا حبیب راضی ہوئے میرا محبوب راضی ہوئے بس جس وقت محبوب راضی ہو گیا خدا خود راضی ہوئے اللہ عمل دی توفیق عطا فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین عطا فرما لو